حسن من قلم تارا تتوین اجمالا من قلم تال دل نساؤ تیرے نال دا کرارا بھی کوئی نہیں تے تیرے نال دا اجمالا پیارا بھی کوئی اجمالا من قلم تال دل نے خلق تم بر خلق تم بر ام من کل عیبی کانک قد خلق تکما تشاؤ مکدی گل اللہ دے پاک رسولا او جوانا وچ ڈکے جوانا سہڑیاں وچ چھک دے جوانا پھٹدے ہویاں وچ جوانی نو چھکاون والے محمد پاک مکدی گل اے کہ جمدا تا ہر کوئی تو وی جمیا جمدا تا ہر کوئی اے جمیا تا تو وی پر اے معلوم ہوندا ہے اللہ پہلو تے تو پچھدا گیا ہے تو دسیندا گیا ہے تے اللہ اونے تینو بنا چھو خلق تم برا من کل عیب کانک قد خلق تکما تشاؤ اللہ نو پتا ہے جو جوانی چلنا میرے محمد سہرے دے بازار لگنے محمد نو بھی ری سامنے یارو میں بھی ویکھا کیو جیا سونا مینوں پتا اللہ پاک دو اے پتا اج وقت آخر سرما بھی پیسے تے مانگ بھی کٹ دے اندر بہ کے ابو شیشہ لا کے ویکھ سی جو میرے کیہو جا ہوٹھ لا بنایا کیہو جا نک مبارک بنایا کیہو جا رخسار بنایا کیہو جا اگر بنایا کیہو جے اندار بنایا کیہو جے انداز بنایا کیہو جے ویکھنا بنایا کیہو جے مزار بنایا کیہو جے مدار بنایا کیہو جے کیف بنائی کیہو جے وجود بنایا کیہو جے حسن بنایا کیہو جے چمکے دمکے جھلکے سٹکے ہمکے کیہو جے مقام ہے کیہو جے حداقت جے اللہ نو پتا ہا جو میرے محمد نہیں کرنا ہے اس واسطے اللہ پاک جڑے ویلے فرماندا ہے میں پیدا کیتا تے مینوں پتا ہا کہ پیدا محمد نو کرندا پیا سہرے دا خیال آسی تے محمد وی شیشہ لا کے ویکھ سی جڑا کوئی اس لیے محمد ویکھ کے آکھنا میں تاں اینے چاہندا ہاں مجھے مینوں بنایا گیا ہے میں محمد دے چاہن تو پہلے اینے طرح بنا چھوڑے بلے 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 تے محمد کو پوچھو وہ آدھا ہے سارا حسن مینوں قرآن تو ملے کس تو ملے قرآن آ کے سارے کج تیر کٹ دیتے ہیں تا اما ایسا صدیقہ کو لوگ پوچھیا کہ محمد سوہنے دیئے کہ یہ آدھا دسو ہا وہ آدھا اما کرا تل قرآن اما تک رہا قرآن نہیں پڑھ دا اللہ دا بندہ قرآن پر سے تو میرا محمد جوان فالم مل فیا ویچو اللہ اللہ ہاں جی کلا یاد انہیں کلا لا تتے ہو میرا سونا سارا مخالف تھی ونگے جہان تے انہاں نو ہوے فوجاں تے بمان بلا لگن اپنے تاون واسطے کئی مہمان نال انہاں دی کنڈ تے تھاپڑا دے دے انہاں دا دادا شیطان ات میرا تو جوان قتل کرن والے دا سارا جہان ہو ونی میں تینوں اپنی ذات دا واسطہ دے کے ادھا لا تو تے ہو قرآن نہ چھڑے اپنی جان دیوان واسطے تیار ہو ونی اللہ پاک جے میری جان چلی ونی تا پھر کنے بڑسی اللہ فرمان دے تیرا وال بھی ڈنگا نے مون دے آنکھا بھی نہ مننے قرآن بھی نہ چھوڑے کہ جے کرو قتل کرن دی دھمکی دے تا اڑا بھاجیا میرا سونا اڑا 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 اکے اللہ کی دیا ماں اکے میرے کول آ کے کھلو میں ویکھا بوٹھی اس دے ایمان دی جڑا تینوں قتل کرے اللہ پاکا تو کوئی مکانا وچ تا نہیں رہندا مکین کوئی نہیں مکانا کول پا کے زمین کوئی نہیں زمانہ کول پا کے تیرا تا کوئی ریسٹوران کوئی نہیں کوئی آرام گاہ کائی نہیں میں کتھے آ کھلوا اللہ فرماندا ہے میرے کول آون دا طریقہ جڑا میں دسنا جے معصوم بچے نو کوئی ڈرا ہے تے بھج کے پیو دے نال آ کھلوندا ہے او پوچھ دس کے خیر ہے میرا پترو اکھے ابا او بلا کھاندی ہے ابا ابا دا میرے کول کھلا رہا ہے ادے میرے نیڑے کوئی نہ سیا اے جے پیو اپنے معصوم بچے نال پیار نہیں کریندا جے محمد رسول اللہ دے نال اللہ پاک پیار کریندا ہے اللہ فرماندا ہے جے کر بلائی اٹھیاں کھلوتیاں قبر چٹاں والیاں ڈینا یہ قبر چٹ بے ایمان لتری نسل جے کر اٹھی کھلوتی ہے غیر تویزہ دے جمعے ہیں بے ایمان لٹ کتے غیر اللہ دے دروازہ تے چٹن والے لانتی جے اٹھی کھلوتے ہیں انہا دینی تو نہ دری
ना डरे बहना को कुरान मत छोड़ मैं यो कुरान ही जरा तेरा पल्लू ते दामन साफ करा के रसिया इस वास्ते मेरे को आ खलो अल्लाह साईया तेरे को किए नेड़े आवा अल्लाह पाक फरमांदा बस जो दे वक्त तरब सजदियां च कमी तू ना आवण दे ते अपने को दूर मैं तेनू ना होवण दे अल्लाह इस वास्ते मोहम्मद पाक कितने सजदे करेंदा है जो माई साहबा दिए तेन तो अल्लाह पाक गुनाह को पाक किया इतना सजदे क्यों करेंदा है माई साहबा जवाब दें दे भला तेरा के ख्याल है अल्लाह करीम दे शुक्र गुजारा बदलिया मेरी लिस्ट च ना ना आवे इस वास्ते फर्जा तो अलावा ही मैं सजदे करने अल्लाह जी नुस्खा दसिया जरा बंदा मेरे दीन के कुरान में जफा मारी वाओ सारी दुनिया जो तिल चलावे सजदे च ओ च जोर दे वाल भी डींगा मैं कहन नहीं करा दे हां जी ਲੱਖਾਂ ਸੋਹਣਿਆਂ ਦੀ ਕੀਮਤ ਨੂੰ ਪਲਕਾਂ ਵਿੱਚ ਉਡਾਇਆ ਰੋਂਦੇ ਗਏ ਟਿਪਾਣੇ ਖਾਂਦੇ ਇੱਕੋ ਆਣ ਬਚਾਇਆ ਹੱਥ ਵਿੱਚ ਬੈਠਾ ਉਲਟੇ ਪਲਟੇ ਪੈ ਗਿਆ ਵਿੱਚ ਗੰਗੋੜੇ रोंदे रुलदे सब चल देखे तेरी केड़ी लोड़े इको बाकी बच गया है तैनू मरे न्या तेल खबाणी च मारन लगा ते चमक नूरानी निकली तेल खबाणी च मारन लगा चमक नूरानी निकली दूरों आंदे राही वेखी ते हाय हाय मुंह निकले ओ मरदूद मिनल्ला तैनू लभी सी इक शाजी भौरा अजल दा बदबख्ता पर तेरी किस्मत नाल ए तैनू अच्छाई हो गई लभी कुरान पाक वाली ओ बंदा तो तवीजा दे उत्ते मुला छोड़ी तो खबाणी च पा के कदाई खत्मा ते पिया पढ़ना है कदाई कबरा ते पिया पढ़ना है कदाई जहेजा ते पिया पढ़ना है कदाई नियां नवे मकाना ते पढ़दा पे है रुलाई खलोता मोतिया नू अल्लाह फरमांदा मैं ता अपने सोने नू किताब दित्ती आई ता जो अंदर आले अंधेरे दुनिया दे दूर हो अंधेरे दूरों दिन ताज किताब उल्ला नू सही माने च पढ़िया वने ते गज गज के आखे मोहम्मद ओ बदियो जिना नबिया नू जिना वलिया नू जिना गौसा नू जिना कुतबा ते अब्दाला नू सदन दे पायो ना सदया करो फैलाओ इस वास्ते ओ सजन दे काबिल कोई नहीं आखे क्यों आखे अमवातुन غیرو آہیا دن وما یشورونا ایانا یبعثون او جین دے کوئی نہیں او مول پہنے سن لو جتو او غیرو آہیا سن لو مولوی پر کٹو اموا اے اموا تن جتا واسطے تے غیرو آہیا پر کٹا جات پہلی واری منوائیں دا مولوی تن ریڑ کا کٹے دا ہاں اللہ پاک تسا اسا سارے نو جیویں بدھے ردھے کھلے آئے نا ایویں نارا مار کے بہشت وچ ونجا اللہ جاندا ہے پر ویکھ لویا دیالے قیامت دے منوسو کوئی بہشتی بہشت وچ نہیں ونجنا جے توڑی او دے اگوں قران نہ ٹر سی قران دا میدان ونا دن قیامت دا محمد چپ کرنی ہے قران بولنا دنیا دے وچ قران چپ تے محمد جوان بولیا ہے حشر دے وچ قران بولنا ہے تے محمد چپ کرنی ہے قران تے دی تھاڑے چ آ گیا اللہ دا مہ رحمان تیری تھاڑے چ آ گیا ہن ہووے میری کلام کرے سفارش تے اس نو شرم سار کرائے کدے ہو نہیں سکتا باہر حالے تقریر دے ٹائم تے مل دے رہندے نے وقت چلو ای تھائی کھپانی توڑی معاملہ رکھو چا اگا وقت وٹے مرے سائیں تے نہ دیتا چھرتا چھری کرے سائیں آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم इबादत ओ तकादा हाजत करे ता इबादत ओ बीवी लाल बोला करे ता इबादत अपने उमतू लाल लड़ पवे ता इबादत भूल वंगे ता इबादत हत्ता के अल्लाह दा पैगंबर जख्मी होवे ता इबादत हो शान कह दा कोई नहीं ए शान सिर्फ मोहम्मद दा है मोहम्मद दी हयातियत च निरादी ने मोहम्मद दी मौत च निरादी ने अल्लाह फरमांदा तू ऐलान भी कर मेरा सोना पैगंबर दुनिया नु पता लग वणी के बंदा कोई भी कायनात च ऐसा नहीं जदी ਇੱਕ ਹਰਕਤ ਚ ਦੀਨ ਹੋਵੇ ਇੱਕ ਮੁਹੰਮਦ ਐਸਾ ਹੈ ਜਿਹਦੀ ਹਰਕਤ ਚ ਦੀਨ ਹੈ ਜਿਹਦੀ ਸੁਕੂਨ ਚ ਦੀਨ ਹੈ ਕੁਲ ਇਨ ਸਲਾਤੀ
قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. تو آپ اعلان کر میرا پیغمبر محمد رسول اللہ ان صلاتی میرا سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھگلی توڑی ہک ایک حرکت وی للہ منو سوکی ہاتھ کام حد دے حرکت کرنی ہوگی ساریا للہ میں کیڑیاں کیڑیاں گردار ہاں وہ لوگ میں محمد تین دسیندا پیا ماہیا آیا میری تر سال کی ساری زندگی اڑی للہ مماتی تے مت میرا مر وننا للہ رب العالمین. اور کائنات وچ کسے دا دین نہیں جو دین اے تے محمد دی حرکت دے وچ موجود ہوندا ہے. محمد پاک زندہ رہے تاں دین محمد کریم مر جاوے بھی دین موت آ جاوے بھی دین جو زندہ رہے تاں دین محمد رسول اللہ دی زندگی وچ حرکت ہوندی اے تاں دین پیغمبر پاک دی موت دے اندر وفات دے اندر انتقال دے اندر حرکت تے نہیں ہوندی سکون ہوندا تاں دین. یہ جڑی دنیا تے کوئی بندہ وی نہیں جیندا حرکت تے سکون دی دین ہوئے یہ دین لپنا ہے تو میرے محمد دے وجود وچ لپنا. اس واسطے اتباع کرو کلندی بولو اتباع کرو محمد صلی اللہ علیہ وسلم دی تاکہ تہاڈی ہر حرکت وچ دین ہوئے. نماز پڑھو تا دین بنے جو سم پڑھو تا دین بنے روزہ رکھو تا دین بنے افطار کرو تا دین بنے بھول ونجو تا دین بنے ہاتھ پڑھو تا دین بنے رو پڑھو تا دین بنے تقاضا حاجت کرو تا دین بنے روٹی کھاؤ تا دین بنے پانی پیو تا دین بنے اپنے پیچھے چلے جاؤ تا دین بنے اگے چلے جاؤ تا دین بنے رات نوں ہوئے تا دین بنے خراتے دی نیند سو تا دین بنے اٹھ کے وضو کرو تا دین بنے پیشاب کرو تا دین بنے حرکت کرو تا دین بنے. اس واسطے اس پیغمبر دی اتباع کرو جن دی ہک ایک لو لو وچ دین موجود ہے اور کچھ نہیں. قسم اللہ دی کوئی نہیں. میرے خیال ہے دو مثالاں نال تانوں اے سمجھا لواں جو پیغمبر پاک دی ہر شے وچ دین ہے. ہاں اے نہیں تھکے تے نہیں بچے. ہاں نعرہ تکبیر اللہ کیا فائدہ کیا فائدہ زندہ باد کر صاحب. یہ دو بندے ہیں جو سوچے بچے اللہ اکبر آتے دونوں کو شک پیا بیٹھا بھی شک نہیں کہیں نیڑے چوائیں گھتے فرم خیر اللہ دے انشاءاللہ قرآن اور حدیث اور سے اس تو میں بہر لکھنے لگا تھا اللہ میری تھائیں سور بھی شکل کر کے چکا رہے پسند دے میں رسائی تھائیں قرآن تے حدیث ہے اگر تیرے قسمت اپنے ٹھیک ہے سودا پوجنا ہی نہیں. اچھا توجہ کر پیچھے لکھے تو تو کرنے والے پھیرے پتہ ہے سب تو بڑا اعلی نسخہ قرآن پاک سب تو اچا حکمت تے بنائی تقسیم کرنے والا محمد پاک صلی اللہ علیہ وسلم. اللہ پاک فرما دینا سونیا میرا پیغمبر دے زبان وچ دین نہیں بیان وچ دین نے قلب تے جنان وچ دین نے. او لوگ بھول ونیں تا عیب ہوندا ہے میرا محمد بھول ونیں تا دین نے. لوگ کھاون تشدد آکرے پے ہوندے ہیں او کھرکے آ کے تا کھا کھا کے مجھے بیکار ہی نہیں لیندے. بندے چ زیادہ کھاونا عیب ہوندا ہے. محمد پاک کھاوے تے دین نے پیے تے دین نے. محمد بندے مر ونیں تا اذن وچ عیب آ گیا ہے. اللہ فرماندا میرے محمد تے موت آوے تے دین سمجھ اسی دین پیسہ سمجھنا سی. ایہو جیا بندہ تانو جہان وچ نہیں لبھنا جیندی موت چ دین ہوے جیندی حیات چ دین ہوے. دوہاں پاسے راتی دی دین تے دیہاں دی دین ہسدے دین تے بسدے دین سُتنے دین تے جاگدے دین. محمد پاک نہیں دین دا دین دا محمد محمد بنا دین اسلام بنا محمد محمد بنا اسلام مذہب بنا محمد محمد بنا مذہب تے سارے بنا قرآن ہے. قرآن کو لو پوچھو تو آدھا میرا میری صورت محمد دی سیرت بن دیئے. محمد کو لو پوچھو تو آدھا میری سیرت قرآن دی صورت بن دیئے. اللہ کو لو پوچھو اللہ آدھا ہے محمد دی صورت بن دیئے. لا الہ الا اللہ محمد دی سیرت بن دیئے محمد رسول اللہ. دین سمجھے نا اللہ اللہ
نبی علیہ الصلوۃ والسلام زبان استعمال پہ کریں گے, امت واسطے دین پہ بندا تو فرمان دے اللہ ایوہ الناس اکثروا ذکر ہاضم اللذات, او کائنات والے اللہ پاک تانو میری اتباع دا حکم دیتا ہے, میرے پیچھے چلن دا حکم دیتا ہے. اکھے جی آ جناب, اکھے وقت میری اتباع جو کرنا چاہو تو انج کرو, اس چیز نو بہو یاد کیتا کرو جیڑی چیز آندی ہے تو لگتاں دے جھگے تباہ کر دیندی. اکثر ذکر حاضم لذات, بہو یاد کرو جو پھرا گلن دے لگتے ہو دو منٹ میں چپ کرنا, چپ کر کے حیا نال اٹھ بجو, یہ میرا وقت نہ ضائع کرو. قرآن اور حدیث دے راز کے سمنا انہیں سمجھو اللہ دا مقابلہ کرے, کوئی رو نہ چپ چل گئی اس نے چپ کر کے اٹھے تو نکل بجو, جی نہیں تو مرا اٹینشن ڈٹ کے ہوگا. شیطان نے پتہ لگے بھائی سارے نر بیٹھے ان سے پوچھو آدمی کوئی نہیں بیٹھے پوسیا تو کراڑی چکتی جانا. واہ اللہ دے بندے انجے وفاداری کریں گے, ہوں توجہ ہوئے کر توجہ. آپ سے لذات, او کائنات والو جے تسی میری اتباع کرنا چاہو تول اس شے کو یاد کرو جیڑی شے آونی تا لنتا دے جھگ فنا کر دیندی. یہ صحابہ کرام نو پیا تھے اتباع جو کیتی کھلن کے نہیں اتباع ہوں پکا پیا کریں بھائی اللہ کا رسول. اکثر ذکر حاضم اللذات, او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم, جے میری اتباع کرنا چاہتے ہو بندو تول اس چیز نو ڈھیر یاد کیتا کرو جڑی چیز آندی تا کدے کدے تے جدن آوے سارے جھگے دے جھگے فنا کر کے وے گی. سمجھی تو بیٹھے ہو ہاں یا رسول اللہ کیڑی شے اتحاد ملذات ہو الموت, دنیا دے اندر فنا ہو وجنا ایو جی شائے جڑے جھگے تے آوے اس جھگے دا دروازہ
बोलो जेड़े घर आंदी है घर दे दरवाजे वजवाइंदे न जेड़े बंदे दे वजूद ते आंदी है वजूद दा दरवाजा बंद होइंदा नबी दे घर आवे ता दर बंद वली दे घर आवे ता दर बंद खुद मुहम्मद दे घर आवे ता फातिमा रोंदी खलीए हंजू पूछण वाला दुनिया दे अंदर कोई नहीं मालूम आंदा अल्लाह दे कोल पैगंबर फरमांदे अज सिरू तेरा हाज़िम लज़ात वल्मौत मौत नु जितना ज्यादा याद करे सो फना उतना ज्यादा याद होसी जितना फना ज्यादा याद होसी दुनिया दी मोहब्बत घटदी रही सी जितना दुनिया दी मोहब्बत घटदी रही सी अल्लाह दी मोहब्बत आंदी रही सी अल्लाह दी जितनी मोहब्बत तेज होसी मैं मोहम्मद दी तबा करन लग रही सो अल्लाह अल्लाह ذکر حاضر لذات والموت موت نو جتنا یاد کرو اتنا تھوڑا ہے موت یاد کرے سو او دے نال کیوں سی فنا دا مقام یاد آسی فنا دا مقام یاد آیا تا نال مال تے دنیا دے حرص دی محبت گھٹ دی رہی سی دنیا دی محبت گھٹ دی گئی تا دین دی محبت وٹ دی رہی سی دین دی محبت وٹ دی گئی تا اللہ دے توجہ زیادہ کرے سو اللہ دے توجہ ہوئی تا اللہ دی محبت وٹ دی رہی سی جی اللہ نال محبت پیدا ہوئی اپنے آپ وچ میں محمد دے پیچھے تر سو تے نہ تے کم بن رہی سی سنگتاں دا تے نہیں ترٹ سکدی گا تہاڈی گل میں اک پھر ذکر حاضر من لذات والموت اے موت یہ جائیے جی آونے تہیں دے سر تے ارے فنا دے چھک دیں دیئے اگے بلیندہ پہ آئے تا بولانا لی لذت مک گئی اگے سنگا پہ آئے تا سنن والی لذت مک گئی کھاندہ پہ آئے تا کھاون والی لذت مک گئی میت میت تے پترہ دیر تے اکھی تھرہندہ پہ آئے اکھ ویکھن والی ختم ہو گئے قضا کے سامنے बेकार होते हैं हवा तकबर तड़ी रहती है यूं आंखें मगर बिना नहीं होती अखी खुलिया पैन पर वेखण वाली चीज कहीं नहीं बस की मां अपने सके मासूम बच्चे नु प्यो सुते मोहे दे होठां दे उते आके मूठा करन दिए आधी ये क्षेत्र दी वारी इसे अपने पुत्र दा प्यार लई वाली मगर ओ हलावण वाली लज्जत वच मौजूद कहीं नहीं अखी ठारण वाली लज्जत मौजूद कहीं नहीं दिल साड़न वाली लज्जत मौजूद कोई नहीं कन्न सुनन वाली लज्जत मौजूद कोई नहीं अल्लाह दे पाक पैगंबर एक हिस्सा से खलोती हजरत फातिमा नबी करीम फरमांदे मेरी बेटी मजलूम फातिमा तैनू आधा प्या सलीम जे माल दी जरूरत ही अज मैं दुखा सुखा ठीक तैनु कुछ ना कुछ माल कट्ठा करके दे सदा मगर मेरी बचड़ी कल जरूरत पाए गई अल्लाह दे दरबार च अल्लाह दी कसम मैनु एक माल जितना भी इख्तियार कोई नहीं आना अल्लाह दे पकड़े नु छुड़ा लवा ना अल्लाह दे छुट्टिया नु पकड़ सकना ते एक गल नहीं वसीयत तैनु करेंदा पिया अल्लाह वसीयत पिया करे ना मेरी धी ला तब की अलैया ने अजमरा अजरा मता मैं दुनिया तो टुर वालिया पीछे आवाज करके ना रोवे पई मता मेरा भरिया ना विटे पवे ओ फातिमा अल्लाह अल्लाह हजरत फातिमा दा अब्बा फौत हो गया है क्यों पैगंबर की मौत एक दीन है कि नहीं बोलो हमने निकल सी चिटे हमें तो निकल सी के वास्ते तेरी मेरी मौत एक दीन नहीं पैगंबर की मौत एक मेरा दीन तो नबूवत मौजूद इसे वास्ते जरा पैगंबर की हयात का मुनकर है वह भी काफिर जरा पैगंबर की मौत का मुनकर है वह भी काफिर अल्लाह के पास पैगंबर फरमा दे راہل بخاری او کما قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم او مارکا وصیت کیتی کرو عورتاں نو مائیاں نو چنگے کام دی ما ترک تو بعد فتنہ تن ازر علی الناس من النساء اللہ پاک دی ذات دی قسم مینوں
ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਦਾ ਵਕਤ ਵੀ ਆਉਣ ਵਾਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਉਹ ਕਿਹੜੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਦਾ ਵਕਤ ਅਖੇ ਜੇ ਮੈਂ ਮਾਂ ਤਰਕ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਤਨਾ ਤਨ ਅਜ਼ਰਨਾ ਅਲੰਨਾ ਸੇ ਮਿਲੰਨਸਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਫਿਤਨਾ ਤੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਉਸ ਵੇਲੇ ਆਉਣੀ ਹੈ ਜੇ ਮੈਂ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰ ਗਿਆ ਅੱਲਾ ਆਖਦਾ ਮੈਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਤੇਰੀ ਆਜ਼ਾਦ ਮੁਤਹਰਾ ਦੇ ਨਾਲ ਇਹ ਤੇਰੀ ਉਮਰ ਦਾ ਨਿਭਾ ਕਿਵੇਂ ਹੁੰਦਾ ਕਿਉਂ ਜੋ ਤੇਰੀ ਦੇਖਭਾਲ ਤਾਂ ਖਤਮ ਹੋ ਵੰਜਣੀ ਹੈ ਤੇਰਾ ਵੇਖਣਾ ਤਾਂ ਖਤਮ ਹੋ ਵੰਜਣਾ ਹੈ ਤੇਰਾ ਸੁਣਨਾ ਤਾਂ ਖਤਮ ਹੋ ਵੰਜਣਾ ਹੈ ਤੇਰਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਅਲੱਗ ਹੋ ਵੰਜਣਾ ਹੈ ਤੇ ਬਾਕੀ ਵੇਖਣਾ ਦੇਖਭਾਲ ਕਰਨੀ ਹੈ ਤਾਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕਰਨੀ ਹੈ ਮੈਂ ਤੜਪਦਾ ਤਾਂ ਹੀ ਪਿਆ ਜੋ ਅੱਲਾ ਬੇਪਰਵਾਹ ਹੋਇਆ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਤਾਂ ਕੁਝ ਨਹੀਂ ਵੇਖ ਸੁਣ ਸਕਣਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਮੇਵਾਰ ਹੋਣਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸੀਅਤ ਤੇ ਕਰੇ ਨਾ ਮੇਰੇ ਉਮਤ ਵਾਲੇ ਹੋ ਮੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦੇ ਨਾਲ ਹੁਸਨ ਸਲੂਕ ਕਰਿਆ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਵੱਡਾ ਨਾਜ਼ੁਕ ਮਕਾਮ ਹੀ ਨੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤੌਹੀਨ ਕਰਨ ਨਾਲ ਬੰਦਾ ਹੱਥ ਕੇ ਕਦੇ ਬਹਿਸ਼ਤ ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਸੇਧ ਵਿਛਾਉਣ ਵਾਲੀ ਨੂੰ ਬਕਵਾਸ ਕਰਨ ਵਾਲੇ ਕਦੇ ਬਹਿਸ਼ਤ ਦੀ ਹਵਾ ਨਹੀਂ ਕਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਨੇ اللہ دے پاک رسول جو نے فرمایا ہے اکثر روز کراہا دے من لذات اس شاہ نے بہو یاد کیتا کرو جڑی آ ونے تا لذتا مقویندین زبان نال چکھانا لی لذت ختم موت نال ہو دی ہے نا تو بولو کہ مرن تو پیچھے ہی اگلا بھاجی چکھڑا پہ ہوندا ہے رات نو آدھا میرے کھوتا بدھی وجہ اٹھ کے خرگی لڑی لگے کدا یہ تھی پوچھے ہی بھائی تاری چاچی مرے یہ جی تو سائی پھر تو پیڑ کے آئے کھلے ہو اصا تو یہ سنیا بھائی جی موت آ ونی اس نے لگتا ساریا کھان دیا ہی مک گئی پیو دیا ہی سن دیا ہی چلن دیا ہی پھر دیا ہی ہور تو ہور رہ رہا جیسے میرا محمد خود اپنی فاطمہ نو کھلا تے پھیرتا ہے سارے میرے تیرے ویکھن والی لذت ہی مک وجنی تے یہ ساڈا میت جیڑا ایڈا نعوذ باللہ چھت ہویا پھل بس چنگی گدے دی لڈ کھاندا مرن تو پیچھے کدے پوچھیا ہی نہیں میں گل نہیں کریں گا میں اگے یہ مولوی کلیا ہوئے ہوئے میرا نے تو ساڈے پیچھے لگ کے ہو گیا ایک جا کے میں گیم تو تقریر کی گئی ہے ختم تے چالی ہو تو تری جا تے جو کو جایا میں تو ہکے پاتر کے رکھ کے تے دیتا پیچھو ٹھیکا نہیں سے پی جانا رہے مولوی ہوئے پچھڑا پیچھے میرا ہاتھ پھٹ کے پریڑ لے گیا کھن لگا اے میں دس پیچھا تیرے ٹمب جھلنا والا مولوی کوئی نہ آئی کھائی میرے گی چیتے نو آنے بڑا میں آتا بابا میں تو پتہ نہیں بھائی تو ہاں بے ایمان ہے آتا لگا ہو یہی بھلا آنے کھوا آئے تھی دو خیر باہر لمبی چوڑی گل ہولی سے کریں ہو گیا جا کچھ ہو رہا ہے مقصد یہ شدہ رات دے 11 بجے توڑی بدا ہے ٹوکرے اٹھو چاہتا ہوں ٹوکرے فرولنا کوئی انسان کا کام ہے رات دے ٹائم پہ اللہ بھی فرمانا چاہتا جی میں چھوڑ رہی تینوں میں کتے یار ٹوکرے نہ فرلوائی تو میں خدا ہی نہ آخے ہور کر تکوا خیر اللہ تے تیرے نال انجے کما کرے سا در در پنا کے تینوں نہ مارا تو مت محمد دا خدا نہ آخے نہ مراد زلیلا تینوں عزت ملیا محمد دی عزت چ محمد دی اتباع کریا تیری عزت واسطے فرشتے آ کے چادرا وچھائے نہ نور دیاں سنڑ دیا چلن دیا پھرن دیا ہور تو ہور رہ رہا دے میرا محمد خود اپنی فاطمہ نو کھلا تے پھیرتا ہے سارے میرے تیرے ویکھن والی لذت ہی مک وجنی تے یہ ساڈا میت جیڑا ایڈا نعوذ باللہ چھت ہویا پھل پچھے میرا ہاتھ پھٹ کے پریڑ لا گیا کھن لگا اے میں دس پیچھا تیرے ٹمب جھلنا والا مولوی کوئی نہ آئی کھائی میرے گی چیتے نو آنے بڑا میں آتا بابا مولوی تو پتہ نہیں بھائی تو ہاں بے ایمان ہے آتے لگا ہو یہ بھلا آنے کھوا آئے تھی تو خیر بہارا لمبی چوڑی گل ہوئی سو کریں بے ہو گیا جڑا کچھ ہو رہا ہے مقصد یہ شدہ رات دے 11 بجے توڑی بدا ہوں دا ٹوکرے اٹھو چاہتا ہوں ٹوکرے فرولنا کوئی انسان دا کام ہے رات دے ٹائم پہ اللہ ہی فرماندا چلا جی میں نے چھوڑا ہی تینوں میں کتے یار ٹوکرے نہ پھرلوائیں تو میں خدا ہی نہ آکھے ہور کر تکوا خیر اللہ تے تیرے نال انے کما کرے سا در در پنا کے تینوں نہ مارا تو مت محمد دا خدا نہ آکھے نا مراد زلیلا تینوں عزت ملیا محمد دی عزت وچ محمد دی اتباع کریا تیری عزت واسطے فرشتے آ کے چادرا وچھائے نہ نور دیاں پر تو کیتی ہے تسلیم محمد دے دین دی تینوں انے در در تے لئی سجے پھوسیاں ملے دا مارو سے نا مراد کلیتا اے خوش ہے ہوتا ہے ہاتھے تھی گدری کاتھے تھی ڈانگ موڑے تھی کلوری ہم دکھے آجی میں یہ گردہ وار بھی دکھے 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 گ
کیڑے بننا کیا جو ختم ہو گیا ان کا دکھار کو کرتا کہ نہیں بنتا جی یہ بننا ہوتا ہوتا وقت آپ میرے جناب یہاں کچھ نہ آخو کیوں جو بڑا کچھ بڑا نقصان ہوتا ہے تو فلائی ہوتی ہے میاں قانون ہے کہ محمد الرسول اللہ دی اتباع بھائی نا اتباع محمد الرسول اللہ دی کرو بیٹھو تو بیٹھو اکبر تو بیٹھا بیٹھو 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 تو خاموشی گل بیٹھ اکثروا ذکر ہاد من لذات اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ اکثروا ذکر ہاد من لذات اتنا زیادہ کرو یاد موت نو اتنا زیادہ کرو یاد موت نو کیوں جو موت جتھے آنے اتھے فنائیاں کر دیں دیئے دنیا دی محبت گھٹوائیں دیئے مال تے دولت دی محبت گھٹوائیں دیئے جیے جیے دنیا دی محبت گھٹ دی گئی سی انہیں اللہ دی محبت وٹ دی گئی سی اللہ دی محبت وٹ دی گئی اللہ فرماندا ہے میری محبت تاں وٹھنی ہے جو محمد دی اتباع کرنا شروع کر دیو محمد پاک دی اتباع کرن دے نال خدا دی محبت دی وٹ دی گئی سی تے تہاڈے اتے اللہ مہربانیاں تے رزق دیاں فراوانیاں ودھدیاں ہوئے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو حضرت فاطمہ پوچھ دیاں من جنت الفردوس ماوا الہ جبریل لنا من جنت الفردوس ماوا آپ تر گئے جنات فردوس کون دی اما فاطمہ دی آپ تر گئے کتنے جنات فردوس من جنت فردوس ماں آپ کا ٹکانا جنات فردوس ہو گیا میں روندی تے کرلاندی تھائی رہ گئی ہاں اللہ دے پاک باد پیغمبر دی جی کو پوچھا گیا جو تیرے بابے محمد کریم دا وفات دے بعد ٹکانا کتنے ہویا ہے اکھے جنات فردوس اکھے جنات فردوس بہشت دا کیڑا کمرہ ہے مائی صاحبہ دیے سقف عرش الرحمان میرے بابے کو جڑا مکان ملیا ہے بہشت برین دے اندر قیامت توڑی جلد وچ رہنا ہے تے ول قیامت دے بعد مت دوبارہ روح تے جسم رل کے وجنا ہے جوڑا تھلے تے او توڑی قیامت تو پہلے توڑی جڑے جگہ تے میرے باپ محمد رسول اللہ نے رہنا ہے او جنات فردوس یعنی ساری بہشت وچوں اچا مکان ہے اکھے میری دھی کتنا اچا مکان ہے اکھے سقف عرش الرحمان ہے میرے بابے دے کوٹھے دی نشانی ہی ہے کہ باقی نبیاں دے کوٹھیاں دیاں چھتاں تے کر گادر وغیرہ یہ بہشت دن مگر میرے بابے دے کوٹھے دی چھت اللہ دا عرش مولا بڑے اک سرو ذکر آد مل لذات ہو الموت اس ناطے اللہ دے پیغمبر فرماندے ہیں یہ میری اتباع کرنا چاہتے ہو بندو تو سب تو پہلے زیادہ تو زیادہ موت نو یاد کیتا کرو کیوں موت نو یاد کرنا لگتا مک رہیں گے لگتا آخر موت ہی ہوں جا چکر چلتا وقت رک سٹ کے طلب کی جو نشانی تو کہا وقت رک سٹ کے طلب کی جو نشانی تو کہا کافی ہے یہی داغ جداری کا اگر یاد رہے دوست دوست دی سراندی بن کے کھلوتا ہے اللہ دے پاک پیغمبر دی بیٹی حضرت فاطمہ سراندی بن کے کھلوتی تے کہ کھلیا دی وا قربا ابا ہو وا قربا ابا ہو وا قربا ابا ہائے میرے بابے نو کتنی تلخی پی جاندی ہے شدت موت دی اللہ دے پاک پیغمبر فا کا تھوڑا جیا دے ویلے ٹھکانے تے آیا اپنے ہوا تے فرمان دے میری دھی اپنے اللہ دے دربار آؤ سوئی شردیاں پی گاوان کے چوٹڑی لنگ لے سالا بی کے قرب بادل ابن ماجہ وچ حدیث نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے میری بیٹی یا تیری میری جدائی ہے
جڑی موت نال آنی ہے واتا کا حضرت اما فاطمہ رونے لگ گئی ہے نبی کریم فرما دے نورا میری گل سن اڑے ہو کے آخر کیوں کیا نبی علیہ السلام فرما دے آ میری تھی نبی کریم دے منہ مبارک تے کان رکھے نا کہ حضرت فاطمہ نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے او میری پیاری بیٹی فاطمہ میں تینوں جڑا آخیا جدائی پاؤنڈی پی کیا پاؤنڈی پی جدائی تو پاؤنڈی پی ہے نہ میری اکھی تینوں ویکھنا ہے نہ تیری اکھی مینوں ویکھنا نہ میں تیری سننی نہ تو میری سننی نہ میں تیرے دکھڑیاں دے ہنجو پوجھنی نہ تو میرے حال وال کرنے نہ تو اج دے بعد میرے کول دربار وچ چل کے آونا نہ میں اٹھ کے تیرے چھپڑے حیال تے بوسے دیونے میں تاں کچھ وی نہیں کرنا میری دی پر ہکا بولے میری بیٹی انج کرے تو